الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب آمنت بالله صدق الله خالقنا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے برا محبت نال مل کے پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ وبارک وسلم وصلی علیہ. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا گلے میں توق پا ڈالو محمد کی غلامی کا. نہایت ہی واجب الاحترام قابل صد احترام میرے پیارے عزیز دوستو، بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، تمہارے سامنے اللہ جل جلالہ عم نوالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں اللہ دے قرآن دا کچھ حصہ تلاوت کیتے. دعا ہے جو بے نیاز پروردگار اپنی رحمت دا صدقہ میری تھوڑی حاضری اپنی بارگاہ وچ قبول فرماوے، اور سارے محسن سارے بھائی جناب کریم بخش صاحب کو اللہ صحت و تندرستی عطا فرماوے. اتے دعا ہے جو بے نیاز پروردگار جتنا حضور دے غلام مسجد دے اندر جمع ہیں اللہ سب دا تو رامن مل بہن قبول فرماوے. میرے پیارے دوستو، اللہ تبارک و تعالی نے مسلمانی دی ہدایت واسطے سونا قرآن نازل کیتے. قرآن مجید نے انسان دی رہنمائی واسطے مختلف رب دے احکامات سادے تک پہنچائیں. انہاں وچوں ایک حکم صدقے کرن دا وی ہے اللہ دی طرفوں، اور صدقے دے مستحق کون لوگ ہیں اور صدقہ کرن نال انسان کو فائدہ کیا ملتے. سب تو پہلے تا رسول پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، صحیح فرمائے لوگو صدقہ خیرات روکی نہ کرو. جدن تسا خیرات صدقہ روک دیں دو رب آسمانہ کنے تھوڑا رزق بھی روک دیں دے. اس صدقہ و نعمت کہ جدن تسا اللہ دے رات خرچ کریں دو رب دا قرآن فرمے دے الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیہ فلہم اجرہم عند ربہم
ولا خوف علیہم ولا هم یحزنون۔ فرمایا جڑے لوگ راہ خدا وچ خرچ کریں گے خفیہ طور تے اعلانیہ طور تے دکھا کے دیں دن لگا کے بھی دیں دن، فرمایا انہیں دا اجر رب ضائع نہیں کریں دا، فَلَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ، انہیں دا اجر انہاں دے رب کو لو محفوظ تھی گئے۔ اور فرمایا وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ، نہ انہاں کو کوئی خوف ہونا چاہیے دائے اتے نہ غم ہونا چاہیے دائے۔ خوف او کو آدن جرا اونجھے ویلے بندے دے سر تے حاوی ہوئے، اور حزن او کو آدن جرا آمان والے وقت چ بندے کو پریشان پیا کرے نہ ہوئے۔ رب دے قرآن دا فیصلہ ہے اللہ دے نا تے صدقہ تو کر، ہونے والا خوف ہی تے کنے دور کر دے سا، آمن والے حزن کنے تے کو محفوظ کر دے سا۔ قربان تھی محمد پاک نبی دے غلامو، رسول کریم صلی اللہ علیہ وسلم دی سونی طبیعت مبارکہ ہے، جنن پاک نبی صلی اللہ علیہ وسلم دے دروازے پہ سائل آوے ہا، حضور دے اصحاب فرمین دے نہ سکھ نہیں نہ سنیا جو صحیح قیامن والے کو خالی ولا میں نہ، کریم نبی صلی اللہ علیہ وسلم عطا فرمین دے اتنا عطا کریں دے انسان دی طلب کلو بھی زیادہ عطا کریں دے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے حکم دیتے لوگوں اللہ دے نام تے صدقہ کیتا کرو، صدقہ مصیبتیں واسطے ڈھال بنویں دے، مصیبتیں کو روک دیں دے۔ آؤ ذرا توجہ کرائے نبی دے غلاموں، میں عرض بیٹھا کریں دا اللہ دا سونا نبی عیسیٰ علیہ السلام برگزیدہ نبی دور جناب عیسیٰ روح اللہ دا ہے، وقت دا مزدور کم دھوبی دا کریں دے، کپڑے گھاٹ تے دھوئیں دے، لوگ شکایت کرنا ہے کرنا ہے عیسیٰ روح اللہ آئے اللہ دے پیغمبر دھوبی بیمانیاں کریں دے، نمے کپڑے چاگھیں دے پرانے وٹا دیں دے، بد دعا کرو اللہ ان دھوبی کو تباہ و برباد کر دے دے۔ اللہ دے پاک نبی نے رب نال رجوع کیتا، مالک دا حکم آیا میری مخلوق شکایت کری کریں دیئے سبائندہ دی اندی زندگی دا آخری دی موت اندہ انتظار کری کریں دیئے۔ اہل علاقہ کو خبر نبی دی زبانی پہنچ گئی، صبح دا ٹائم تے دھوبی کم دی تیاری کر کے محنت مزدوری کرتے نہر کنارے کپڑے دھوون واسطے ٹرے۔ میرے بھائیوں گھر والی وڈی نیک ہے، وفادار ہے، خدمت گزار ہے، گھر والے نال سچی محبت کرن والی ہے، روٹی پکا کے اپنے گھر والے کو دیں دیے، کم کریں دی مزدوری کریں دی، بچے واسطے روزی کریں دی، اے روٹی چاہیون دی دا بخ لگ سا مزدوری دے ٹائم کھانا کھا گن۔ اللہ نیک گھر والیاں ہر مسلمان کو عطا کرے۔ ایک اور نیک بخت بھی ہے سیدہ اما ختیجہ پاک رضی اللہ تعالیٰ عنہ، حضور غار ثور چ عبادت کرے نہ اما ختیجہ روٹی بنا بنا کے ون پچا دے ہاں، اور ایک دی اما ختیجہ پاک جو ٹرے جڑی بی بی دے دل وچ گھر والے دا پیار ہوندے منظر ذرا تک کی جبرائیل امین پاک محبوب دے کو لائن سونے اے تاری ساری تاری پیاری زوجہ جناب ختیجہ پاک پیامبر میں کو رب العالمین نے عرش کنے روانہ کیتے سیاں جلے تاری زوجہ پاک آمن تھارے نال وڈی محبت کریں گل وڈی ہمدردی کریں گل رب پیا فرمے دائی اللہ دی طرفوں اپنی گھر والے کو سلامتی دا پیغام دیواہے سونا میری طرف ہی سلام پیش کرائے اے وڈی نیک بخت جری گھر والی مردی فرما بردار ہوئے رب نے پیغام دیتے ہوں تے خدا بھی راضی ہے رب دے فرشتے بھی راضی اور قربان تھی مائی روٹی پکا کے دیتی ہے بہن گھٹ قسمت والے لوگ ہیں خوش قسمت جڑے صبح کام تے ونجن اتے انہیں نہ گھر والا کھانا کھوا کے روانہ کریں اگے محبت دا دور ہوندا ہا روٹی تادی بے شک نہ ہوئے بی بی مٹی ولوڑ مکھن چا کے رات والی روٹی مکے لسی دے نال گھر والے کو کھانا کھوا
دعا کر کے رب دا قرآن پڑھ نماز پڑھ کے الوداع کریں دی ہائی اج نہ نماز رہ گئی ہے نہ قرآن رہ گئے نہ برکت بدھ والی رہ گئی ہے نہ گھر والی دے دل وچ گھر والے دا پیار رہ گئے خدا دی قسم جے تک گھرے وچ پیار ہا او تک برکت دا نہرا واہ جا زمیندار وگا ہک رہے نہ پورا سال کھویں دا بچے کو مکانے چنان دا اج بے برکتی اتنا آگئیے مربے کاش کریں دے دانے دی فصل بعد چندیے کلہوٹی پہلے خالی تھی ویندی ہے برکت اٹھ گئی ہے اج بھی اگر گھر والی اپنے گھوٹ نال سچا پیار کرے مرد اپنی زوجہ دا صحیح ہمدرد بنے اج بھی برکت آ سکتی ہے آؤ نبی دے غلاموں مائی ودی نیک بخت روٹی چنگی بنا کے دیتی کندوری وچ پا کے دیتی گھر والے کو روانہ کیتا رستے دے اندر ایک فقیر صدا لیں گے ہے کوئی اللہ دے نام پہ دیون والا ہے کوئی رب دے نام کو سنانن والا دھوبی دے دل دے اندر اللہ دا خوف جھلکیا دکھاون لگے رب دی خوف دل چاہے معاشر دی پیشی یاد آئیے موت دی سختی یاد آئیے اد یار اللہ دے نام پہ ایک روٹی فقیر کو دیوان دعائیں چنگیاں کھڑا کریں گے متا اللہ ہی دی دعا دے صدقے مدو تے رحم چا فرما جان انجان کو دیتی کر مستحق ہوئے بھامے نہ ہوئے رب دے نا پہ دے اللہ جو تے کو دیندہ پہ سا کو دیندہ پہ کیا سا مستحق ہاں اسا کیڑی رب دی تابداری کی تھی ودو او مالکی تے عطا کریں دے تو ہمیں جلے رب دے نا پہ دٹھا کر چہرے رنگت حالات نہ دکھے کر خبریں منگانا لکھے دا ضرورت منگے یار دے نام دو دٹھا کر خدا کھڑا جاندہ حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ نے پچھو نے کہ بلا تقوی کی تو سکھیا ہو فرمایا ہے کہ نائی دی دکان تو تقوی سکھیا حج کرن گیا مخلوق وال کٹامن واسطے پیسے چاہ کتارت کھڑیے میری زبان تو نکلے حجاما رب دینا تے پہلے میرے وال بنا کتار پیسے آلی چھڑیں دے والی بڑیں دے نیری رہیں دے میرے رب دا نا گھت دے جلے پیسے دے من لگا ادھے یار کیا پیا کریں دی نا رب دا گھن دے دیندہ پیسے ہیں پیسے دے من علی قطار تھوڑی آئی میں پیسے دے کے نہیں آیا یار دی محبت تے دعایا کدی رب دے نا تے کھوا رب نال محبت پا اللہ تعالیٰ دی ذات نال پیار تے الفت پا جان انجان کو دے مستحق نا مستحق کو دے دے چہرے دونا وال رب دی رحمت دو تک او مالک جو کھڑا دیں دے جے حساب تے لے کھیتا کر تو وسا ایک ٹائم دی روٹی دے مستحق ہوئی کائن سے زمینے کو آڈر دیتی بیٹھے فصلہ اگائی رہو ہوا کو حکم ہے چل دی رہا بارش وسدی رہے گرمی تے سردی دے سے دے ڈھل دے رہے چاندر انوار بکھیر داراوے ایسا دے عملے وال نہیں اپنی رحمت وال عنایت بیٹھا کریں دائی دو بھی کو اللہ دی جناب پیشی یاد آئیے ایک روٹی فقیر کو عطا فرمائی ادھے ون میں مزدورا اللہ دے نام پہ لکھتے ہی اللہ تے کو ہر مصیبت کنے محفوظ رکھے دعا چنگی لگی ہے روٹی ایک بھی کر دیتی ہے اج ایک نال گزارا کرے سا دعا چنگی پہ مگ دے ولڈو جی روٹی کی دی ادھے ون رب زمینی مصیبتے کنے بچاوی آسمانی کنے بچاوی قدم قدم تی اللہ حفاظت فرما قربان تھی ماں نبی دے پیارے غلام و دعا چنگی لگی ہے روٹی تری جھی عطا کی تھی ترائے روٹیاں رب دینا تے دیندہ دعائیں گھندہ دھوبی گھر دو جناب اپنے دھوبی گھاٹ تے کم دو روانہ سارا بھی کپڑے دھوتے اور ویرنا جل دیگر دا چلے دھرتی رستے ویت ملیے مخلوق شکلہ کھڑی تکیں دیئے دھوبی دیا جمعوت دا ٹائم ہاں زندہ کینے والا ہے لوگ جناب عیسیٰ روح اللہ دی بارگاہ چاہن قبلہ تے مرون لہا لیکن آج بھی زندہ تو سا کل پیغام دیتا اندہ آمن لگی موت دا دی ہو سی فرمائے ماں پہ نہ دیتا ہا رب دا حکم مالک تے دا حکم ہی میں ہاں میں تے لوگیں کو دسائے فرمائے جے اے میں دا حکم سنائی
ول دھوبی کو سڑوا کپڑے دی گنڈڑی کھول اصل راز کنے پردہ ہٹا کپڑے دی گنڈڑی کھلی ہے وچ ایک نانگ بیٹھے اجدہا گنجا نانگ پہاڑ جرا زندگی بسر کر کے آیا بیٹھے خطرناک نانگ ایک ڈنگ مارے بندہ سرڑی نہ چاہے لیکن نانگ وچ بیٹھے کپڑے دے منہ وچ ترائے سلاخاں لوہے جا لگیا ہویا اندے منہ دے اندر سلاخاں لوہے جا لگیا ہویا جناب عیسیٰ روح اللہ سوال کیتے اجدہا سچ دسا راز کیا ہے حال کیا ہے اللہ پاک نے ان کو قوت گویائی دیتی نبی دنال علوامن لگا آدھے قبلہ میں پہاڑ دی غار جامی میرا ظاہر بڑا دردناک حکم ربی تھے سفر کریں دا جل کل دھوبی گھاڑ تے مامی دھوبی کپڑے چاوے قدم ہک نہ پاوے یہ ہو جائے گردن ڈنگ ماری دوجھا قدم چاون نہ دیوی میرا ظاہر بڑا خطرناک میں سفر کر کے آ پہنچا رات دا انتظار وچ بیٹھا رہ گیا دھوبی آ گئے کپڑے دھوتن میں وچ بیٹھا میرا بانا آسمان کنے اعلان تھی مانا اے میرے نات غریبے کو روٹا کھواوے میں نا کنے ڈنگ مرواما میری رحمت دل ایک نہیں بندا یہ روٹا ترائے خیرات کی تے ناک بے منہ تے ترائی ہو جائے سلاخا لاؤ یہ ہو جائے زنجیرہ پاؤ یہ ہو جائے لگاما پاؤ منہ کھولن دے قابل نہ راوے مہنگے کنے مصیبت دور پیا کریں دا موت دور پیا کریں دا آفت دور پیا کریں دا قبلہ جے روٹی نہ دیں دا میں بھی کو زندہ نہ بچیں دا یہ جڑا صدقہ کریں دا اے مصیبت سر کنے ٹلیں دا ہی واسطے فرمائے صدقہ سر دا صدقہ ہوندے مصیبتیں دا بن ہوندے نبی سے فرمائے الصدقہ تو جنتن صدقہ ایک ڈھالے جی میں ڈھال اگو آوے تو تلوار دا وار نہیں چل دا صدقہ اگو آندے مصیبت دا وار نہیں چل دا